جدو اللہ نے ان ایتانو نازل فرمایا آمینہ دے لال علیہ السلام نے نہ پھر دن ویکھیا نہ پھر راتاں ویکھیاں، دن رات رب دی تبلیغ کرنی شروع کر دیتی ہے۔ میرے آقا علیہ السلام نے مکیوں سفر شروع کیتا ہے طائف بستی دی طرف، پیدل سفر۔ آمینہ دے لال علیہ السلام دے نال حضرت زید رضی اللہ تعالی عنہ بھی نے میرے آقا علیہ السلام دے نال سفر کرنا شروع کیتا ہے۔ آقا علیہ السلام نے کس مقصد واسطے؟ رب دی توحید واسطے، اپنی رسالت واسطے۔ آمینہ دے لال علیہ السلام چل دے طائف بستی دے اندر پہنچے تے اوتھے تین سردار نے۔ آقا علیہ السلام پہلے سردار نو جا کے آندے نے میں رب دا نبی ہاں، رب دا پیجیا رسول ہاں، رب دا پیجیا پیغمبر ہاں، تو کہہ دے لا الہ، بس انہیں منن آڑے ہو لا الہ، اور باز ہے لا الہ، اب پتہ لگ جائے اے توحید والے بیٹھے نے، ڈرن والے نہیں، اور جنوں رب دا ڈر ہوئے انہوں غیر دا ڈر نہیں ہوگا۔ لا الہ، پھر آکھو لا الہ، اور رب دے فرشتے تو آڈے چاہ کے بیٹھے نے قیامت نو گوائیاں پہ جان، چونٹ چک دیاں گوائیاں پہ جان، اور فرشتے رب کولے جان۔ اللہ پوچھے فرشتیوں کتھوں آئے ہو؟ اللہ چونٹ چک چو آیا، اللہ گیمبر دے اکاڑے دے علاقے چو آیا۔ اللہ فرمانگے کی پیغام لے کے آئے ہو؟ اللہ اتے تیرے بندے تینوں منن والے آندے سان لا الہ، اللہ آندے سان تو کلائیے، تو اور جڑے ماندی آکے تو حاجت روا، تو مشکل کشا، تو کلائیے، تیرے تو علاوہ کوئی مشکل کشا۔ اور میرے آقا دینے، میں ادھا کلمہ کہنا آگے تسا کہنا ہے، میرے آقا دینے لا الہ الا اللہ، اے آندہ محمد صلی اللہ علیہ وسلم سونے یا محبوبہ، اور رب نے نبی تینوں بنانا سی جیدہ کار بھی کوئی نہیں، جیدہ باپ بھی کوئی نہیں، جیدی ماں بھی کوئی نہیں، رب نو یتیم ہی لبیا سے جا میں تینوں نبی نہیں ماندہ۔ میرے آقا علیہ السلام نے پھر سفر شروع کیتا ہے۔ میرے آقا دوسرے سردار کوڑے گئے، آقا آندے نے میں رب دا پیجیا قاصداں، رب دا پیجیا نبی تے رسول بن کے آیا، میں رب دی توحید دی دعوت دینا آیا، اپنی نبوت دا پیغام دینا آیا۔ تو کہہ دے لا الہ الا اللہ، اے بھی آندہ محمد صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ، میں کلمہ کوئی نہیں ہوں پڑھنا، میں تینوں رب دا نبی کے میں مننا، تو ایڈا غریب تے مسکین ہے، جے رب نے نبی بنانا ہوندہ کسے امیر نو بناندہ، عتبہ شیبہ ابو لہب نے ابو جالے اے سارے امیر کرانے دے، اللہ انہوں نبی بناندہ، میں تینوں نبی نہیں مننا گا۔ اور میرے آقا علیہ السلام نے تبلیغ کی تھی کادے واسطے؟ دین واسطے، اسلام نو زندہ رکھن واسطے، بلند رکھن واسطے۔ میرے آقا علیہ السلام نے لوکاں دیاں گلاں بھی سنیاں،
لوکاں دے تانے تے مینے بھی سڑیے میرے آقا علیہ السلام طائف چے ووٹ لین نہیں گئے میرے آقا علیہ السلام کسے عہدے واسطے نہیں گئے کادے واسطے گئے اللہ تیری توحید دا ڈنکا بج جائے تے میری رسالت دا پیغام پہنچ جائے اس واسطے میرے آقا نے پیدل سفر کیتا تے اگو تانے تے مینے ملے تے جگہ دے پیر علیہ السلام تیسرے سردار کولے جاندے نے آقا آندے نے میں رب دا پیجیا نبیاں تو کہہ دے لا الہ الا اللہ اے بھی آندے محمد صلی اللہ علیہ وسلم میں رب دا نبی تینو کیویں مننا پہلی تے گل اے وے میں تیرے نال گل ہی نہیں کرنا چاہندا استغفر اللہ نعوذ باللہ دوسری گل اے وے جے تو واقعی رب دا نبی ہے پھر ایڈا غریب مسکین یتیم مسکین کیوں ہے اور لوگوں طائف والے آنے ایتھے بس نہیں کی تھی انہاں نے کی کیتا ہے انج گنڈے تے لٹیرے بچے مگوا کے انہاں دیاں چولیاں چے وٹے پا دیتے نے میرے آقا دے پیچھے لا دیتا ہے آقا نو پتھر مار دینے میرے آقا علیہ السلام نو مندہ بول دینے تے میرا نبی پھر بھی آندہ لا الہ الا اللہ آقا علیہ السلام نو تبلیغ دی خاطر میرے آقا علیہ السلام نو تنگیاں تے مصیبتاں چ دن رات گزارنوں انج کر کے میرے آقا علیہ السلام گزار رہے نے تکلیفان در دن رات رب ذوالجلال دی قسم میرا نبی او نبی ہے جیڑا چہرہ اٹھائے رب قبلہ بدل دیندا ہے اور میرا نبی او نبی ہے اور جے دے چہرے دیاں قسمہ خدا آپ چک دے اور جے دیاں زلفان دی قسم رب آپ چک دے اللہ فرمان دے نے والضحا اللہ میرے قائد یزدانی شہیدی قبر تے کروڑا رحمتہ نازل انہاں قرآن پڑھنا آکھنا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی تے نال ہونا کہنا پاک کتاب کلی پاک رحمان نے ایک باری پھر آکھو پرانے بابے نہیں بول دیا آکھو سبحان اللہ پاک کتاب کلی صدقے قربان جاواں پاک کتاب کلی پاک رحمان نے نبیاں جو اچا شان پایا سلطان نے کر کر وچ پہنچے ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ درود ہی چھال آئے نام محمد والا کال جے ٹھار دا نام
محمد والا رب ذوالجلال دی قسم ہے میرا نبی او نبی ہے جیڑا دعا کرے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے وے میرا نبی او نبی ہے جیڑا دل چ ارادہ کرے تے اللہ پوریاں کر دے وے انہاں ظالماں نے انہیں پتھر مارے میرے آقا علیہ السلام بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے تے حضرت زید نے موڑیاں تے چک لیا سبحان زید نے موڑیاں تے چکیا او میرے آقا آندے سن او طائف والے ہو پاویں پتھر مارو پاویں گالیاں دے وہ میں محمد پھر بھی دعاواں کراں اللہ اکبر تے بابا جی محمد حسین شیخو پوری آنکھو رحمت اللہ علیہ انہاں اپنی زبانی چ ان الفاظ دا ترجمہ کرنا او پتھر مارن والے یارا کدی تے میرے والا او پتھر مارن والے یارا کدی تے میرے والا قسم خدا دی سینے لاواں تے کدی نہ دوزخ جاویں او طائف والے ہو پتھر مارو گالی دیو تے پاویں بجاؤ تالی میں اس چمن دا رکھا تے میں اس چمن دا والی رب دا قرآن اعلان کر رہے ہیں لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ آمینہ دے لال علیہ السلام نو حضرت زید نے کندیاں تے چکے ہیں تے میرے آقا علیہ السلام نو وادی نخلا دے اندر لے جاندہ ہے ایک باغے اوتھے جا کے میرے آقا نو لٹایا ادھر آسمانہ تو جبریل بھی آیا آسمانہ تو پہاڑاں والا فرشتہ بھی آیا آسمانہ تو سمندراں والا فرشتہ بھی آیا آکے آندے نے اے محمد آکھو صلی اللہ علیہ وسلم سونیا محبوبہ جے تسی اجازت دے وہ جنہ تو انو پتھر مارے نے سونیا جے تسی اجازت دے وہ انہوں دوواں پہاڑاں چرا کے پی دئیے سونیا محبوبہ جے تسی اجازت دے وہ اسی انہوں سمندر چو لٹا دئیے اے سونیا محبوبہ جے تسی اجازتہ دے وہ انہوں زمین تو اٹھا کے لے جائیے آسمان تو جا کے سٹ دئیے آقا فرما دینے اے جبریل جو میں آکھا رب مان لے گا اللہ رب مان لے گا میری گل جبریل آندہ سونے رب دے توڑی موڑ دائی نہیں سبحان رب توڑی موڑ دائی نہیں سونے کہہ کے تے ویکھو حضرت زید آندے نے میں دل دی اندر سوچیا آقا انہاں واسطے بد دعا کرن لگے نے تے میرے آقا علیہ السلام نے انج کر کے ہاتھ اٹھائے آقا آندے نے اللہم اہدی قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ اللہ اس قوم نو ہدایت دے دے اللہ نہ میری شان نو نہیں جانیا اللہ نہ میرے مقام نو نہیں جانیا
اللہ اینا میرے مرتبے نو نہیں جانیا اللہ جے اے نہیں ہو سکدا اینا دیاں آن والیاں نسلائیں سدھے رستے تے آ جان رب ذوالجلال دی قسم ہے ادھر زید آندہ ہے آقا میں تے سمجھے آسی تسی بد دعا کرن لگے ہو آقا فرماندے نے زید پتر رب نے منو انی لم اباس لعنن و انما بعثت رحمتن رب نے منو بد دعاواں کرن والا نہیں بنا کے بھیجیا بلکہ دعاواں کرن والا بنا کے بھیجیا میں بد دعاواں کرن والا نہیں بن کے آیا میں رحمت بن کے آیا پاویں اپنا ہووے پاویں بیگانہ ہووے پاویں کافر ہووے پاویں مشرک ہووے میں سب واسطے رحمت للعالمین بن کے آیا اللہ آمنہ دے لال علیہ السلام کیویں تبلیغ کرنا ہے کیویں لوگاں نو پیغام پہنچایا اللہ فرمان دینے یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک آمنہ دلال علیہ السلام مکہ مکرمہ اندر آقا علیہ السلام کتھے مکہ مکرمہ اللہ سارے انہوں لے جائے اور جانا جے کوئی نہ